السلام علیکم۔ اج دے ویہڑے جی آیاں نوں۔ جیسا کہ سب دیکھ رہے نیں، ٹی وی سکریناں بھریاں پئیاں نیں، کس طرح اک دفعہ فیر اسرائیل نے ریاستی دہشت گردی دا ثبوت دتا ہے تے اوہناں نے ایران تے حملہ کیتا ہے اور ایہہ حملہ جیہڑا ہے امریکہ دی سرپرستی تے اوہدی حمایت دے نال کیتا گیا ہے۔ اور ایہہ ثابت ہو رہیا ہے کہ پچھلے کئی دناں دے اتوں جیہڑا کہ امریکہ مذاکرات، مذاکرات دا کھیڈ کھیڈ رہیا سیگا، اوہ محض اک چال سی، دھوکا سیگا۔ اصل دے وچ تے جیہڑا ہے منصوبہ کچھ ہور سیگا، حملے دا سیگا۔ ایہدا اعتراف خود اسرائیل دے وزیر دفاع نے وی کیتا ہے کہ اسی جیہڑا ہے ایران تے دوسرے وڈے حملے دی تیاری جیہڑی ہے اوہ کئی مہینے پہلے کر لئی سی تے اج دا دن جیہڑا سی اوہ طے سیگی۔ ہن تک دی اطلاعات دے مطابق جیہڑا ہے صبح جدوں اسرائیل نے حملہ کیتا، اس توں بعد امریکہ وچ آ گیا ہے۔ اس توں بعد جیہڑا ہے اسرائیل نے جیہڑا ہے اوہدے نال عراق تے وی حملہ کیتا ہے اور اس ٹائم we دھماکے جاری نیں اور چیزاں جیہڑیاں نیں اوہ حالات سنگین ہوندے جا رہے نیں۔ ہن اسرائیلی حملے دے جواب دے وچ ایران نے جیہڑا کہ اوہدا حق ہے اپنی دفاع دا، اوہ استعمال کردے ہوئے ہن تک اطلاعات دے مطابق متحدہ عرب امارات دے مختلف علاقیاں دے وچ، ریاض دے وچ، سعودی عرب دے دارالخلافہ ہے اوہدے وچ، اس توں علاوہ کویت، قطر اور بحرین دے وچ جیہڑا ہے امریکی جیہڑی تنصیبات نیں، اڈے نیں، اوہناں نوں اتھے حملہ کیتا ہے اور اتھے جناب عالی کافی سارے نقصان دی اطلاعات وی ہے نیں۔ مسئلہ ایہہ آ کہ لگدا انج پیا ہے کہ جس طرح ایہہ چیزاں ساریاں جیہڑیاں نیں پہلے توں طے شدہ نیں۔ بہت سارے لوک ایہہ گل کر رہے نیں کہ جیہڑا افغانستان نے پاکستان تے حملہ کیتا، اوہ وی دراصل پاکستان نوں افغانستان چ پھسانا مطلب سیگا۔ دوجے پاسے نال ہی ہن ایران تے حملہ ہو گیا ہے تے خطے دے وچ صورتحال جیہڑی ہے وگڑدی جا رہی ہے اور ایہہ خدشہ ظاہر کیتا جا رہیا ہے کہ ایہہ معاملات جیہڑے نیں ایہہ کسے تیسری عالمی جنگ والے پاسے نہ ٹر جان۔ اور مبصرین ایہہ کہہ رہے نیں کہ ساری فیلڈنگ جیہڑی لائی جا رہی ہے، بیسکلی ایران جیہڑا ہے، اصل نشانہ ایران نہیں، اصل نشانہ جیہڑا ہے اوہ چین ہے، تاکہ امریکہ جیہڑا ہے اوہ چاہ رہیا ہے کہ کسے وی طور جیہڑا ہے اوہ چین باہر نکلے اور کسے نہ کسے دی حمایت چ کھڑا ہووے، تاکہ امریکہ جیہڑا ہے اوہ چین دے خلاف اقدامات کر سکے۔ خطے دے وچ کی صورتحال ہے، ایران جیہڑا ہے اوہدی کی صورتحال ہے، ایرانی حکومت جیہڑی ہے اوہدے کول کی آپشنز نیں، ایہدے اتے گل کرن واسطے ساڈے نال موجود نیں جناب سینئر ماہر عالمی امور جناب محمد مہدی صاحب۔ السلام علیکم جناب مہدی صاحب۔ وعلیکم السلام۔ اچھا مہدی صاحب، ایہہ دسو کہ ہن جس طرح کہ اسرائیل نے ایران تے دوجی واری جیہڑا ہے بڑا خوفناک اٹیک کر دتا ہے، اس حملے دے کس پس منظر دیکھ رہے ہو تے ہن تک دی کی اطلاعات نیں تہاڈے کول؟ دیکھو جی آصف بھائی، گل اصل چ ایہہ ہیگی کہ جیہڑا ایہہ حملہ سی نا جی، ایہہ تے بہت دناں توں محسوس ہو رہیا سی کہ ایہہ حملہ ہونا ہے۔ صرف امریکہ ایہہ دیکھ رہیا سی کہ امریکہ دے اندر ڈیڈ باڈیز تے واپس نہیں جان گیاں، جان گیاں تے کیہدی جان گیاں۔ ہنی اسی دیکھیا جیہڑا ٹرمپ صاحب نے ویڈیو بیان دتا ہے، اوہدے چ وی اوہناں نے ایہہ اشارہ کیتا ہیگا کہ ایہہ ہو سکدا ہے کہ امریکہ چ جیہڑے ہیگے باڈی بیگز واپس آن۔ تے ہن دیکھن والی گل اصل چ ایہہ ہوئے گی کہ ایران جیہڑا ہیگا، اوہ جو کہہ رہیا سی کہ میں بڑے سرپرائز دیواں گا، اوہ کنی جلدی سرپرائز دیندا ہے اور کنی جلدی خاص طور تے امریکہ نوں جیہڑا ہیگا اوہ نقصان پہنچاندا ہے، کیونکہ پچھلی دفعہ وی جیہڑا اسرائیل دے اتے اوہنے حملے کیتے سی، اوہ اسرائیل تے ضرور اوہدا نقصان ہویا، لیکن اسرائیل دا اونا نقصان نہیں ہویا جیہدی وجہ توں جیہڑا ہیگا اوہ اسرائیل باز آئے۔ کہ اسرائیل کامیاب ہو گیا امریکہ نوں ڈائریکٹلی اس جنگ چ واڑن دا، اور امریکہ نے وی اصل چ جیہڑے تجارتی مفادات نیں اوہ ایہہ دیکھ رہیا سی کہ ایہہ گل جیہڑی ہیگی اوہ ایران نہیں من رہیا۔ ایران دی جیہڑی قومی دولت ہے تیل یا گیس دی شکل چ، اوہدے چ امریکہ نوں حصہ دین نوں تیار نہیں ہیگا۔ اور دوجے نمبر تے ایران جیہڑا ہیگا اوہ ایہہ گل دی وی مانن نوں تیار نہیں کہ تیل کیہنوں ویچنا ہے، کیہنوں نہیں ویچنا۔ اوہناں نے وینزویلا دے وی صدر نوں اس وجہ توں چکیا ہے کہ اوہ سب توں زیادہ جیہڑا سی اوہ تیل جیہڑا سی اوہ چین نوں دے رہیا سی۔ چین نے 20 ارب ڈالر دی اوتھے جیہڑی سی اوہ انویسٹمنٹ کیتی ہوئی سی۔ اور چین جیہڑا ہیگا اوہدے بعد جیہڑا تیل خرید رہیا ہیگا اوہ ایران کولوں خرید رہیا ہے۔ تے اوہدے بنیادی طور تے امریکہ دے بڑے ڈائریکٹ مفادات نیں۔ اگر تہانوں یاد ہوئے تے 5+1 دا اک معاہدہ ہویا سی، لیکن اوہدے چ امریکہ اوہ مفادات حاصل نہیں کر پایا سی جیہڑے اوہ چاہندا ہے۔ تے امریکہ دے مفادات بڑے ڈائریکٹ سی اور عراقچی صاحب نے بڑے اوپنلی ایہہ گل کہی سی کہ اسی امریکہ دی کمپنیاں نوں ویلکم کہواں گے، لیکن ایہہ نہیں ہو سکدا کہ اسی جیہڑی اپنا تصرف ہیگا، اپنی جیہڑی طاقت ہیگی، اوہنوں ختم کر دئیے اپنی قومی دولت تے۔ بنیادی طور تے ایٹم بم اور ایہہ ساری گلاں جیہڑیاں سی، ایہدے تے کوئی حیثیت ہی نہیں سی۔ اصل گل ہیگی تجارتی مفادات تے آبی گزرگاہ۔ اوہ دونوں چیزاں، ایران دنیا دا واحد ملک ہے جیہدے کول ایہہ دونوں چیزاں وافر مقدار چ موجود ہن۔ جیہدی وجہ توں جیہڑا ہیگا اوہ ایران تے فائنلی ایہہ حملہ ہویا ہے۔ اوہناں نے اپنی طرفوں کیلکولیشن ایہہ کیتی ہوئی ہے کہ امریکہ دا نقصان بہت تھوڑا ہوئے، لیکن اگر امریکہ دا نقصان ودھ گیا تے فیر تے ایہہ جنگ زیادہ دن نہیں چلنی۔ لیکن اگر امریکہ دا نقصان نہ ودھ سکیا تے فیر امریکہ ایہہ پوری کوشش کرے گا کہ محدود ٹائم چ تمام مفادات حاصل کرے جیہڑے اوہنے ایران دے اندر رکھے ہوئے۔ صحیح۔ اچھا مہدی صاحب، جس طرح تسی گل کر رہے ہو کہ امریکی جیہڑے ہے اوہدے حملے دی شدت جیہڑی ہے اوہ چیزاں نوں طے کرے گی، لیکن ایران جیہڑا ہے پچھلے کئی ورھیاں توں اتے پابندیاں لگیاں ہوئیاں نیں، اوہدے کول ظاہری گل ہے کہ نہ اس طرح معیشت مضبوط ہے، نہ اس طرح دفاعی ٹیکنالوجی موجود ہے۔ اور پچھلی دفعہ جدوں حملہ کیتا گیا، اس ٹائم we Iran دی مشکلات سامنے آئیاں سن۔ ایہہ دسو کہ تسی کی سمجھدے ہو کہ اس ٹائم ایران دی جیہڑی دفاعی صلاحیت ہے اور معاشی صورتحال ہے، اوہ کس جگہ تے کھلوتی ہوئی ہے؟ دیکھو جی، ایران دی جیہڑی معیشت دی صورتحال ہے، آخری جیہڑی اوہناں دی جون چ لڑائی ہوئی سی، اوہدے بعد 1 ڈالر دے 14 لکھ تومان جیہڑے سی اوہ اوتھے لبھ رہے سن۔ ایہدا مطلب ہے کہ انفلیشن جیہڑی سی اوہ اپنی پوری زور تے چلی گئی سی تے اوہناں نے جیہڑے غریب طبقہ سی اوہناں واسطے جیہڑا اعلان کیتا سی، اوہ ہر مہینے جیہڑی اوہناں نوں سپورٹ دینی سی، اوہ صرف 11 ڈالر دی سی۔ تے اس حوالے نال معیشت دی صورتحال، روزمرہ دی ضروریات دی صورتحال اور خاص طور تے ادویات، کیونکہ باہر توں اوہناں نوں ادویات خریدن دی نہیں دے رہے۔ اس وجہ توں اک محتاط اندازے دے مطابق کوئی 10,000 بچہ اس طرح دا ہیگا جیہڑا ادویات دی قلت دی وجہ توں یا اوہدی وجہ توں جیہڑا ہیگا اوہ یا تے موت دے منہ چ چلا گیا یا اپنی بیماری نوں ودھا بیٹھا ہے۔ تے ایہہ تے ہیگی اوہناں دی معیشت دی صورتحال۔ جہاں تک دفاعی صورتحال ہے، اوہ بڑے عرصے توں دفاع دے حوالے نال بہت بڑے بڑے دعوے کردے رہے نیں اور اوہناں نے اپنی میزائل رینج دی وی گل کیتی ہے، اپنی نیوی دی وی گل کیتی ہے۔ ابھی اوہناں نے 2 ہفتے پہلے اک وڈی جیہڑی سی اوہ مشق وی کیتی سی نیوی دے حوالے چ، اور اوہدے چ اوہناں نے دعویٰ کیتا سی کہ اوہناں دی جیہڑی فاسٹ بوٹس تے اوہناں دے جیہڑا میزائل سسٹم اوہدے تے ہے، اوہ دنیا دی کسے وی نیوی نوں نیست و نابود کر سکدا۔ ایسے واسطے تے مہدی صاحب، ایسے واسطے تے ٹرمپ صاحب دا اج بیان آیا، امریکی صدر دا، جیہدے چ اوہناں نے کہیا ہے کہ جناب، اسی ایرانی بحریہ نوں مکمل طور تے تباہ کر دیاں گے۔ جی، بالکل صحیح گل ہے، لیکن ایہہ گل تے اوہناں دی خواہش ہیگی نا جی۔ دیکھنا ہیگا کہ ایران کی کردا ہے۔ ایران جیہڑا ہیگا، کیا جیہڑا اوہناں دا ابراہم لنکن کھڑا ہیگا جہاز، اوہدے تے کوئی نقصان پہنچان چ کامیاب ہوندا ہے؟ اوہدے چ 150 جہاز کھڑا ہے، جیہدے چ F-35 وی کھڑا ہے۔ اوہدے تے تقریباً 8000 بندہ جیہڑا ہیگا اوہ بیٹھیا ہویا ہے۔ تے کیا اوہدے تے کوئی اینا وڈا حملہ ہو سکے گا کہ اوہ 8000 بندے جیہڑے ہیگے نیں اوہ اس دنیا چ نہ رہن، یا جیہڑے اوہناں دے قیمتی جہاز نیں F-35، اوہ اوتھے تباہ ہو جان؟ تے ایہہ دیکھن والی گلاں نیں جیہڑی اگلے 24 توں 48 گھنٹیاں چ نظر آ جائے گی۔ جیہڑی ایران نے دوجے ممالک چ اوہناں دے اڈیاں تے حملہ کیتا ہے، اوہدے تے وی اک بڑا خطرناک صورتحال ایہہ ہو رہی ہے کہ جیہڑا ردعمل آ رہیا اوہناں ملکاں دی طرفوں، اوہ ایران نوں قصوروار سمجھ رہے نیں۔ تے اس وجہ توں اس دفعہ امریکہ اور اسرائیل اس چیز توں وی کامیاب ہوندے نظر آ رہے نیں کہ جیہڑے خلیجی ممالک نیں، جیہڑے پہلے ایران دی مخالفت نہیں کر رہے سی یا ایران دی حمایت وی اوہناں نے کیتی سی یا اوہ اس جنگ دے خلاف سن، اوہناں نوں وی اوہناں نے ہن اپنے نال رلان دی کوشش کیتی ہے کہ ایران نوں اینا زیادہ کر دتا جائے کہ ایران جیہڑا ہیگا اوہ جوابی حملہ کرن۔ اور ابھی تھوڑی دیر پہلے جو سعودی وزارت خارجہ نے بیان دتا ہیگا، اوہناں نے اس چیز دی مذمت کیتی ہے تے اوہنوں سعودی عرب دی خود مختاری دے خلاف تصور کیتا گیا ہے، جیہڑے میزائل جیہڑے ہیگے نیں اوہ ریاض چ پھینکے گئے نیں۔ تے ایہہ جیہڑی صورتحال ہیگی، اک اور تشویشناک ہوئے گی اور اس جنگ نوں ودھا وی سکدی ہے۔ اور اوہدی وجہ توں جیہڑی انٹرنیشنل حمایت حاصل ہے ایران نوں، کیونکہ ایہہ تے ساری دنیا نوں پتہ ہے کہ ایران دا تے امریکہ دا کوئی دفاعی حوالے نال کوئی موازنہ نہیں ہیگا، لیکن دنیا ایہدے باوجود جیہڑے سی اوہ ایران دی حمایت کردی پئی سی، خاص طور تے مسلم ممالک۔ اوہناں واسطے وی ہن ایہہ ساری سچویشن چ مشکل صورتحال کھڑی ہو جائے گی۔ تے جہاں تک چائنا دی گل ہے یا رشیا دی گل ہے، دیکھو، رشیا نال تے ایران دے کجھ دفاعی معاہدے وی نیں تے کجھ دفاعی معاملات وی نیں۔ چائنا دے نال اوہدا تجارتی معاہدہ تے موجود ہے، دفاعی معاہدہ کوئی موجود نہیں ہیگا۔ اور چائنا دی اج والے دن تک ایہہ پالیسی رہی ہے کہ چائنا جیہڑا ہیگا اوہ ڈائریکٹلی کسے لڑائی چ نہیں وڑدا، اور اوہ جیہڑا ہیگا سفارتی سطح تے ضرور مدد کردا ہے، یا اگر کوئی اوہدے کولوں دفاعی ساز و سامان خریدنا چاہے تے اوہنوں ویچدا ہیگا، لیکن اس توں اگے نہیں جاندا۔ ہن کی ایہہ ساری چیزاں دے باوجود کہ ایہدے تے ڈائریکٹلی نقصان ہوئے گا چائنیز مفادات نوں۔ تے اسیں پہلی دفعہ دیکھیا سی اج توں کوئی 3 ہفتے پہلے کہ چائنا دے وزیر خارجہ نے ڈائریکٹلی ایہہ گل کیتی سی کہ ایہہ جنگ جیہڑی ہیگی اوہ قابل قبول نہیں ہوئے گی۔ تے ہن دیکھنا پڑے گا کہ چائنا ایہدے چ کنا کو دلچسپی لیندا ہے، کنا کو آگے بڑھ کے آندا ہے۔ مہدی صاحب، جیہڑی تسیں گل کر رہے ہو روس تے چائنا، مہدی صاحب، جیہڑی تسیں گل کر رہے ہو روس تے چین والی، پوری دنیا ایہی انتظار کر رہی ہے کہ جس طرح پچھلے کچھ عرصے توں امریکی صدر ٹرمپ جیہڑا ہے اسرائیل نال مل کے اگے توں اگے ودھ رہیا ہے، خاص طور تے ایران دے معاملے چ ہویا، وینزویلا دے معاملے چ ہویا ہے، باقی چیزاں چل رہیاں نیں، کتے نہ کتے آ کے تے روس تے چین نوں عملی طور تے میدان چ آ کے جواب دینا پئے گا، کیونکہ اصل جیہڑے معاملات نیں امریکی صدر دے، اوہ تے آخرکار جا کے روس تے چین ول جاندے پئے نیں۔ تسیں کی سمجھدے ہو کہ روس تے چین جس صبر تے برداشت دا مظاہرہ ہجے تے کر رہے نیں، ایہہ کنا کو عرصہ ہور چل سکدا ہے؟ دیکھو، رشیا نوں نا جی اور یورپ نوں امریکہ نے بڑے طریقے نال نا جی یوکرائن تے رشیا دی جنگ چ پھسا دتا ہے۔ یورپ دے جنے وسائل نیں، اسیں دیکھیا سی کہ یورپ جیہڑا سی، خاص طور تے فرانس اور جرمنی، اوہناں نے عراق تے جب حملہ ہویا سی تے اوہناں نے امریکہ دا ساتھ دین توں انکار کر دتا سی۔ اس وقت تک اسیں دیکھ رہے ہاں کہ ہن اوہناں نے الجھا دتا ہیگا یورپ نوں یورپ دے اندر ہی۔ اور اس وقت روس دی وی معیشت وی بڑی کمزور ہوئی ہے تے دفاعی صلاحیت تے وی نقصان ہویا ہے تے یورپ دی وی معیشت دا بیڑا غرق ہو گیا ہے یوکرائن دی جنگ دی وجہ توں۔ اسیں ہن ہی دیکھ رہے ہاں کہ جیہڑے جرمنی ہیگا، اوہ خاص طور تے ایہہ کہہ رہیا ہیگا کہ ایہہ جنگ جیہڑا یوکرائن لڑدا پیا ہے، یوکرائن نہیں لڑدا پیا، ایہہ بنیادی طور تے یورپ دی لڑائی ہے اور یورپ لڑدا پیا ہے۔ تے اوہناں نے پھسا دتا ہے یورپ نوں وی کہ یورپ کوئی انڈیپینڈنٹ پوزیشن نہ لے سکے۔ خاص طور تے فرانس اور جرمنی، جنہاں نے غزہ پیس بوٹ چ وی شامل نہیں ہوئے ہوئے نیں، اوہناں نوں اوہناں نے پھسا دتا ہیگا اس وقت بری طرح روس دے نال اور روس نوں اوہناں نال۔ ہن رہ گیا چائنا والی معاملہ۔ چائنا جیہڑا ہیگا، اوہناں دی پالیسی اج والے دن تک ایہی نظر آندی ہے کہ اسیں کسے قسم دی لڑائی بڑھائی چ نہیں پواں گے، اسیں جیہڑے ہیگے اوہ اپنے معاملات نوں تجارتی سطح تے بہتر کراں گے۔ تے اس وجہ توں ڈائریکٹلی لڑائی، لیکن گل تہاڈی بالکل صحیح ہے کہ ہن فائنلی چائنا دے جیہڑے تجارتی مفادات نیں، اوہناں تے، اوہناں دے گھر تک پہنچن والی گل ہے۔ چائنا دا BRI، China دا جیہڑا خلیج عدن تک پہنچن دا رستہ ہیگا، چائنا دا شارٹسٹ تیل دی ضروریات پورا کرن دا رستہ سی پیک، جیہڑا ایران دے ذریعے صرف 1800 کلومیٹر ہیگا، جیہڑا گوادر توں دکم اور دکم توں عدن تک جانا سی، ایہہ ساری چیزاں، ایہہ سارے صورتحال اوہناں دے مفادات دے خلاف جان گیاں۔ اور اگر ایران دی حکومت وی بدل جاندی ہے تے اوہدے بعد جیہڑی حکومت ایران چ آئے گی، اوہ بیکنگ بائی اسرائیل اور امریکہ ہوئے گی۔ اوہ صرف پاکستان تے ترکی واسطے ہی پرابلم نہیں کھڑی اچھا، مہدی صاحب، جیہڑی تسیں ایران دے وچ حکومت دی گل کر رہے ہو، ایہہ اج وی جیہڑا ہے ٹرمپ دا بیان آیا ہے، اس توں پہلے وی اسیں دیکھدے رہے ماضی دے وچ کہ اوہ ہمیشہ کہندے رہے نیں جی اسیں ایران دے وچ جیہڑا ہے رجیم چینج کرنی ہے۔ جیہڑے ایران چ مظاہرے ہوئے کافی زیادہ، اوہدے اتے امریکہ تے باقی ملکاں دا ردعمل سب دے سامنے ہے، اوہ اوہناں نوں سپورٹ کر رہے سن۔ اج وی جیہڑا ٹرمپ دا بیان ہے کہ ایرانی قوم آزادی واسطے تیار رہوے، اسیں جدوں اپنا کم مکمل کر لاں گے تے تسیں جا کے اقتدار تے قبضہ کر لو۔ ایہہ دسو کہ ایران دی اندرونی جیہڑی ہے کشیدگی یا عوام دی سپورٹ حکومت نوں، اوہ کس حد تک ہے؟ دیکھو جی، گل ایہہ ہے کہ میں پچھلے سال مئی چ ایران چ سی۔ میں دو یونیورسٹیاں چ ایران چ اس وقت موقع ملیا سی خطاب کرن دا۔ تے ابھی پچھلے مہینے وی میں ایران چ، لاہور توں بہہ کے ایران چ میں موقع ملیا ایران دی سب توں وڈی یونیورسٹی چ خطاب دا۔ دیکھو، ایران چ جیہڑا ہیگا جی، اوہ ڈیوائیڈ موجود ہے۔ ایسا نہیں ہیگا کہ سارے لوکی موجودہ رجیم دے ساتھ ہے، لیکن اسیں پچھلی لڑائی چ دیکھیا کہ جیہڑی اپوزیشن دی بڑی پولیٹیکل پارٹیاں نیں، جنہاں نوں اس رجیم نے بڑا ماریا ہیگا، لیکن اس لڑائی دے اندر جیہڑا سی، اوہناں نے باقاعدہ ریاست دے نال، حکومت دے نال آ کے کھڑے ہو گئے اور اوہناں نے کہیا کہ ایہہ گل قابل برداشت نہیں ہیگی۔ دوجے نمبر تے جیہڑی اوہ سیاسی جماعتاں نیں، جیہڑی جمہوریت واسطے کوششاں کر رہیاں نیں، جنہاں نے بڑی قربانیاں دتیاں نیں، کہ اوہناں بادشاہ دا دور سی یا اج دا دور ہے، اوہ ایہہ نہیں پسند کردے کہ پہلوی صاحب واپس آ جان اور ایتھے آ کر بادشاہ بن جان۔ تے اوتھے فالٹ لائن جیہڑیاں ہیگیاں، اوہ اینی زیادہ نہیں ہیگیاں، لیکن جیہڑے انقلاب لے کے آئے سی بڑے اہم بندے، مہدی کروبی، موسوی، شریعت مدار دا پتر، اوہ سارے اس رجیم دے حق چ نہیں ہیگے، لیکن اوہ ایہہ وی نہیں چاہندے کہ رضا شاہ پہلوی آ جائے۔ تے میرا ذاتی جیہا خیال اے کہ امریکہ ایہہ نئیں چاہندا کہ ایتھے صرف رجیم چینج ہو جائے۔ امریکہ چاہندا اے کہ ایران دے وی اوہی حالات ہو جان جیہڑے اس توں پہلے عراق دے حالات نیں، سیریا دے حالات نیں، لیبیا دے حالات نیں، کہ اوہدے اندر جیہڑا ہیگا آپس چ جیہڑا ہیگا۔ یعنی کہ تہاڈے کہن دا مطلب اے کہ امریکہ چاہندا اے کہ خانہ جنگی صورتحال پیدا ہو جاوے ایران دے اندر۔ ایران دی اندرونی صورتحال تے تہاڈے نال گل جاری رکھاں گے اسی چھوٹی بریک توں بعد۔ بریک توں بعد واپس جی آیاں نوں۔ اچھا مہدی صاحب، جس طرح کہ تسی گل کر رہے سیگے کہ ایران دے اندر جیہڑی ہے نیں حکومت مخالف جماعتاں، اپوزیشن، اوہ وی ایہہ نئیں چاہ رہی کہ جیہڑا ہے کہ ایسی امریکہ جیہڑا ہے اوہ اپنی رضا شاہ پہلوی the system نوں لے کے آوے۔ لیکن ایہہ دسو کہ تسی جیسے دس رہے ہو کہ میں ہو کے آیا پچھلے دناں دے وچ ایران توں، اج کل پوری دنیا چ جین زی دا، نوجوان نسل دا بڑا جیہڑا ہے نا تذکرہ ہوندا پیا اے۔ اور ہن وی جیہڑے ایران چ مظاہرے ہوئے نیں، اوہدے وچ نوجوان زیادہ دکھائی دتے نیں۔ ایران دی جیہڑی نوجوان نسل اے، اوہ کی سوچدی پئی اے؟ دیکھو جی، ایران دی جیہڑی نوجوان نسل ہیگی نا جی، اوہ اوہناں نے خود تے رضا شاہ پہلوی دا دور نئیں دیکھیا۔ اوہ جبر اور جیہڑا فسطائیت سی، اوہناں دی نظر توں نئیں ہے۔ اوہناں نے جیہڑی وی مشکلات دیکھیاں نیں، لیکن جیہڑی سیاسی آزادیاں چ کمیاں دیکھیاں نیں، اوہ اس موجودہ حکومت نال ہی دیکھیاں نیں۔ اس وجہ توں ضرور اک نواں طبقہ ایسا ہیگا جیہڑا اس حکومت نوں پسند نئیں کردا۔ لیکن تسی یا اسی ایہہ سمجھیے کہ اوہ کوئی بہت بڑی تعداد چ ہیگا، تے ایسا نئیں ہیگا۔ اج وی جیہڑے ہیگے اوہ زیادہ سٹیکس ڈیولپ جیہڑے ہیگے نیں، اوہ موجودہ حکومت لئی ہوئے ہوئے نیں۔ تے موجودہ حکومت دی خاص گل تسی ایہہ دیکھو، جیہڑے ایہہ پاسداران انقلاب ہوندے نیں، ایہہ بنیادی طور تے اک والنٹیئر فورس ہیگی، جیہڑی اس انقلاب نے آنے دے بعد بنائی سی۔ تے ایہدے چ صرف نوجواناں نوں رکھیا جاندا اے اور اک خاص پیریڈ دے بعد اوہ نوجوان یا تے نیشنل آرمی چ چلے جاندے نیں یا اپنے کم کاجاں چ چلے جاندے نیں۔ تے اوہ بندے باقاعدگی نال ہن وی ریکروٹ ہو رہے نیں، اوہ فیملیاں، اوہ لوک اج وی ایہدا حصہ بن رہے نیں۔ تے ایہہ گل نئیں ہیگی کہ سارا ایران جیہڑا ہیگا ایہدا مخالف اے، لیکن اوہدے چ ڈیوائیڈ اے ضرور سانوں نظر آندی اے کہ تہران نوں اگر تسی دیکھاں گے تے تہران دے اندر نوجوان نسل جیہڑے ہیگے اوہ زیادہ آزادی پسند نظر آن گے۔ اوہدے مقابلے چ جبکہ 100 کلومیٹر توں وی کم شہر ہیگا قم، قم دے اندر تہانوں زیادہ مذہبی رجحان دے لوک ملن گے۔ تے اوتھے بڑی مکس جیہی سوسائٹی ہیگی، مکس طریقے نال اوہ لوکی چلدے نیں۔ اگر فرض کرو کہ ایہہ حکومت چلی گئی تے ایہہ نئیں ہوئے گا کہ اس حکومت نوں چاہن والے وی بالکل ختم ہو جان گے۔ اس وقت میری معلومات دے مطابق رضا شاہ پہلوی صاحب دی ذاتی حیثیت اینی سٹرانگ نئیں ہیگی، بلکہ اوہناں کولوں زیادہ سٹرانگ لوک جیہڑے ہیگے نیں اوہ ایران چ موجود نیں، لیکن اوہ لوک جیہڑے ہیگے نیں اک انڈیپینڈنٹ پوزیشن رکھدے نیں، اوہ اسرائیل دے اس طرح حمایتی نئیں ہیگے۔ ادروائز تہانوں پتہ ہیگا کہ 1979 توں پہلے اسرائیل نوں ایکسپٹ کیتا ہویا سی، ایران اوہناں ملکاں چ شامل سی۔ ایران جیہڑا سی اوہ 1974 دی جیہڑی اسلامی سربراہی کانفرنس لاہور چ ہوئی سی، سب توں وڈی کانفرنس ہوئی سی 73 دی لڑائی دے بعد، جیہڑی عرب تے اسرائیل دی ہوئی سی، اوہدے چ ایران نے شرکت نئیں کیتی سی۔ تے ایران چ اس طرح دے لوکی موجود نیں جیہڑے دوسری رائے رکھدے نیں، لیکن اوہ لوکی میجورٹی نئیں رکھدے۔ اوہ یا اس طرح کہہ سکدے آں اسی کہ اج وی میجورٹی لوک جیہڑے ہیگے نیں اوہ موجودہ حکومت دے نال نیں، اوہناں دے نال اوہناں دے مفادات وابستہ نیں تے اوہ اوہناں دے نال کھڑے نیں۔ نوجواناں چ وی بالکل ایسے طرح ہیگی، بہت سارے لوک جیہڑے ہیگے اوہ پسند نئیں کردے، بہت سارے لوک جیہڑے ہیگے نیں اوہ موجودہ حکومت نوں پسند کردے نیں۔ اوتھے لازمی گل اے اس طرح سیاسی آزادی نئیں، اوتھے وی اک الیکشن کمیشن ہیگا جیہنوں اسی اپنی زبان چ الیکشن کمیشن کہواں گے، ورنہ اک اوہناں دے اک کمیٹی بنائی ہوئی اے جیہڑے فیصلہ کردے نیں کہ کیہڑا بندہ الیکشن لڑ سکدا اے، کیہڑا نئیں۔ اوتھے وی اس طرح دے بندے نیں جیہڑے خمینی صاحب دے بہت قریب سی، بڑی امپورٹنٹ پوزیشناں تے پہنچے، جیسے مہدی کروبی صاحب، اوہناں دی مجلس دے، جیہنوں اسمبلی کہندے نیں، اوہدے سپیکر سن، لیکن اوہ سالاں سال اوہناں نے قید کاٹی ایسی حکومت دے اندر۔ ہنی کجھ عرصہ پہلے ہی اوہ چھٹ کر آئے نیں اور اوہ بڑے شدید اس حکومت دے مخالف نیں، حتیٰ کہ اوہناں نے یہاں تک کہیا کہ جی ایہہ جیہڑا تسی نیوکلیئر سسٹم ہیگا، ایہنوں ختم کرو، جب ایہدا ساڈے مذہب چ ایہدی ضرورت ہی نئیں ہیگی، اسی مندے ہی نئیں، تے ایہدی وجہ توں کیوں اپنی قوم نوں مشکل چ پایا ہویا اے۔ اس طرح وی لوکی نیں، لیکن ایہدا مطلب ایہہ نئیں کہ کروبی صاحب امریکہ دے یا اسرائیل دے حمایتی۔ اچھا مہدی صاحب، ایران دے حوالے دے نال جو ایران دی اندرونی گل نوں اسی ڈسکس کردے آں، ظاہری گل اے ایران دے اندر اک خاص مذہبی سوچ موجود اے اور امریکہ دی، اج وی امریکی جیہڑے سفیر نیں، باقی لوکاں دا بیان آیا اے کہ اسی جیہڑا اے آیت اللہ خامنہ ای صاحب نوں نشانہ بنانا اے اور اوہ رجیم چینج کرنی اے۔ پچھلی دفعہ ایہہ وی کہیا گیا جی خامنہ ای صاحب دی جیہڑی گرپ اے، گرفت اے، جیہڑی پکڑ اے انتظامیہ تے، کمزور ہو رہی اے۔ ایران دے اندر کیا آیت اللہ خامنہ ای صاحب اور اوہناں دے جیہڑے ہم خیال نیں، طاقتور لوک نیں، اج وی اسے طرح مضبوط نیں؟ اور دوسری گل، خدانخواستہ جس طرح کہ اسرائیل اور امریکہ دھمکیاں دے رہے نیں کہ اسی ٹارگٹ کرنا اے خامنہ ای صاحب نوں، اس توں پہلے ماضی دے وچ دیکھیا اے کہ اسرائیل اور امریکہ نے جیہڑا اے ایران دی بڑی قد آور شخصیات نوں، قاسم سلیمانی صاحب، باقی لوکاں نوں، ایٹمی سائنسداناں نوں وی نشانہ بنایا اے۔ تے خدانخواستہ اگر ایسا کوئی واقعہ ہوندا اے تے متبادل کی اے اوتھے ایران دے وچ؟ دیکھو جی، اصل چ نا اوتھے جیہڑا آئین ہیگا نا جی، آئین جیہڑا اج نافذ العمل ہیگا، اوہدے چ اک ولایت فقیہ دا لفظ ہیگا۔ ولایت فقیہ دا مطلب ہیگا کہ ڈائریکٹلی تے اوہ حکومت نہیں ہوندی، لیکن انڈائریکٹلی تسی جواب دہ ہیگے او ولایت فقیہ نوں۔ ولایت فقیہ دے اگے اک مجلس خبرگان ہیگی جیہڑی اس نوں کنٹرول کردی اے اٹھ بندیاں دی، اور اوہدا دا جیہڑا سپریم لیڈر ہوندا اے اوہ خامنہ ای صاحب نیں۔ خامنہ ای صاحب نوں خمینی صاحب نے اپنے مرن توں پہلے جیہڑا سی اوہ اپنی وصیت چ نامینیٹ کر دتا سی تے اوہدے بعد خامنہ ای صاحب بن گئے۔ ہن خامنہ ای صاحب جیہڑے ہیگے اوہناں دے بارے چ ہیگا کہ اوہناں نے وی نامینیٹ کیتا ہویا اے۔ ایہہ بندہ تے بدل جائے گا، لیکن گل بندے بدلن دی نہیں ہیگی۔ کیا گراؤنڈ دے حالات اس قابل ہون گے کہ اس بندے نوں ایکسپٹ کر لین گے؟ لیڈرشپ دا فقدان دی گل نہیں ہیگی، گل ایہہ ہیگی کہ لیڈرشپ نوں ایکسپٹ کیتا جائے گا۔ اوہناں دے جیہڑے دوجے بیٹے نیں، اوہ بڑے پاپولر نیں ایران دی عوام چ، خاص طور چ نوجواناں چ۔ بہت سارے لوکاں دا خیال اے کہ خامنہ ای صاحب نوں ریپلیس کر سکدے نیں، لیکن پچھلے دنوں امریکہ دے اخبار نیویارک ٹائمز نے جن بندیاں دا ناں لکھیا، تن بندیاں دا، اوہدے چ اوہناں دے پتر دا ناں شامل نہیں سی۔ تے گل اصل چ کرن والی ایہہ ہیگی کہ لیڈرشپ دا مسئلہ نہیں ہیگا، مسئلہ ہیگا کہ اوہنوں ایکسپٹنس ملے گی یا نہیں ملے گی۔ اس وقت جس وقت خمینی صاحب دا انتقال ہویا سی، اس وقت اینا وقت نہیں گزریا سی۔ 79 توں لے کے 89 چ جیہڑا ہیگا اوہ 10 سال گزرے سی، لیکن ہن جیہڑے ہیگے اوہ 40 سال توں زیادہ گزر گئے نیں۔ بہت سارے لوکاں دے جیہڑے پیدا ہوئے نیں، نوجوان نیں، اوہناں نے خمینی صاحب دی سٹرگل نوں، خمینی صاحب نوں نہیں دیکھیا۔ بہت سارے لوک وہاں دی معاشی صورتحال توں خوش نہیں ہیگے۔ اوہ سمجھدے نیں کہ اس لیڈرشپ دی وجہ توں، دنیا توں کٹن دی وجہ توں اوہناں دی معیشت دا بڑا بیڑا غرق ہویا۔ تے ایہہ ساری چیزاں جیہڑی ہیگیاں اوہ میدان چ موجود نیں۔ تے اگر اس طرح دی کوئی اٹیمپٹ ہوندی اے کہ خامنہ ای صاحب نوں، تے اصل چ ایہدا اک ہور مسئلہ ہو سکدا اے رضوان بھائی۔ جی۔ اوہ ایہہ ہو سکدا اے کہ اگر اوہ مر جاندے نیں تے جیہڑے اوہ لوک نیں جنہاں نوں شیعہ حضرات مرجع کہندے نیں یا جنہاں دی تقلید کردے نیں، اگر اوہناں دی طرفوں کوئی فتوے آندے نیں، خاص طور تے عراق چ جیہڑے وڈے لوک بیٹھے نیں، آیت اللہ سیستانی یا کوئی ہور، حافظ بشیر، اگر اوہ کوئی اس طرح دی گل کہندے نیں کہ ایہہ جیہڑا واقعہ ہیگا اے قابل قبول نہیں اور تسی جیہڑے ہیگے او حملہ آور ہو جاؤ۔ تے اسی دیکھیا کہ داعش دے معاملے چ جس وقت آیت اللہ سیستانی نے فتویٰ دتا تے فیر داعش واسطے عراق چ اور سیریا چ اپنی پریزنس رکھنا بڑا مشکل ہو گیا۔ بالکل صحیح۔ اور اک عام نوجوان وی جیہڑا سی اوہ سامنے کھڑا ہو گیا اور لڑن مرن نوں تیار ہو گیا۔ تے ایہہ بڑی خطرناک سچویشن we develop ہو سکدی اے خامنہ ای صاحب دے قتل دے بعد۔ چیف آف آرمی سٹاف نوں قتل کردا، باقی لوکاں نوں قتل کردا، اک ہور گل اے۔ لیکن ایہہ گل جیہڑی ہوئے گی، اوہدے چ اگر ایہہ ایلیمنٹ شامل ہو گیا۔ ایہہ تے ریڈ لائن اے مہدی صاحب، مہدی صاحب، ایہہ تے ایران دی ریڈ لائن اے نا، فیر تے ریڈ لائن کراس ہو جائے گی فیر۔ جی، اصل چ میں ہن صرف ایران دی گل نہیں کردا پیا، میں ایہنوں اوور آل گل کردا پیا۔ جیہڑے اوہناں دا اک سسٹم ہیگا، دیکھو اوہناں دے سسٹم چ جیہڑے مرجع قابل تقلید ہوندے نیں، اوہناں دے فالوور جیہڑے ہوندے نیں، اوہ لکھاں دی تعداد چ ہوندے نیں۔ اور ضروری نہیں ہوندا کہ اوہ صرف اپنے ہی ملک چ ہون، اوہ اپنے ملکاں چ باہر وی ہوندے نیں۔ اور اگر سیستانی صاحب جیہڑے ہیگے، جنہاں کولوں اسپیشلی پوپ وی ویٹیکن دا ملن آیا سی اوہناں دے چھوٹے جیہے ٹوٹے پھوٹے کرائے دے گھر چ نجف چ، اگر اوہ کسے قسم دا فتویٰ دے دیندے نیں تے اوہ فیر بہت سیریس گل ہو جائے گی اور اوہ لڑائی جیہڑی ہیگی اوہ کافی سیریس ہو سکدی اے اور اوہ لڑائی اک مذہبی شکل اختیار کر سکدی۔ اچھا مہدی صاحب، ایہہ دسو، تسی پہلے وی گل کیتی کہ جی کجھ خلیجی ممالک جیہڑے ہے نیں، اوہناں نے ردعمل ظاہر کیتا اے، لیکن تسیں کی دیکھ رہے او کہ ایران، ظاہر ہے ایران نے پہلے اعلان کیتا سیگا کہ جے میرے تے حملہ ہویا تے میں جیہڑا ہے خطے دے وچ موجود امریکی اڈیاں تے حملہ کراں گا، جواب دیاں گا۔ ہن اوہ کم شروع ہو گیا ہویا اے، ریاض دے وچ وی ہو گیا، باقی جگہ تے وی ہو گیا۔ لیکن ایہہ تمام صورتحال جیہڑی بندی پئی اے، صرف یو اے ای جیہڑا اے اوہنے اسرائیل نوں تسلیم کیتا ہویا، باقی ہجے ممالک نے نہیں کیتا ہویا۔ لیکن تہاڈے خیال نال ہن جیہڑا ٹرمپ صاحب دی کوشش سی کہ مسلمان ممالک جیہڑے ہن، خاص طور تے خلیجی ممالک، اسرائیل نوں تسلیم کر لین اور معاہدے شامل ہو جان، اوہدے چ رکاوٹ پیندی نظر آندی پئی اے؟ دیکھو جی، اوہ تے رکاوٹ پئی ہوئی اے، اوہ تے پہلے ای نظر آ رہی اے، کیونکہ پہلے ایہہ کہیا جا رہیا سی کہ نو ملک جیہڑے ہیگے نیں اوہ پائپ لائن چ موجود، اور کجھ اس طرح دی گلاں سعودی عرب دی طرفوں آئیاں وی سن کہ ایہہ معاہدہ ہو سکدا اے۔ لیکن جو کجھ غزہ چ، فلسطین چ ہویا، اوہدے بعد ایہہ معاملہ جیہڑا سی اوہ پچھے چلا گیا۔ اور اگر تسیں حماس دی قیادت یا حماس دے لوکاں نال تہاڈی ملاقات ہوئے تے اوہ کہندے نیں کہ اسیں تے صرف حملہ ای اسرائیل تے اس وجہ توں کیتا سی کہ ساڈے کول ہور کوئی رستہ نہیں سی۔ مسلمان ملک جس طرح اسرائیل دی طرف جا رہے سی، اوہناں نوں صرف یو اے ای نے نہیں، مراکش نے وی ایکسپٹ کر لتا سی، جنوبی سوڈان نے وی ایکسپٹ کر لتا سی، بحرین نے وی ایکسپٹ کر لتا سی۔ تے اوہناں دا خیال سی کہ ایہہ صورتحال ایسی بن رہی سی کہ ساڈے کول رستہ ای کوئی نہیں سی۔ صحیح۔ مہدی صاحب، تہاڈا بہت شکریہ۔ جو معلومات تسیں دتیاں نیں، واقعی بڑی اہم نیں، ساڈے ویکھن والیاں واسطے جیہڑیاں ہن بڑی امپورٹنٹ نیں۔ حالات جس پاسے جاندے پئے نیں، دعا ایہہ کرنی چاہیدی اے کہ جنگ کسے ملک واسطے اچھی نہیں ہوندی، لیکن پاکستان واسطے زیادہ مشکلات پیدا ہو رہیاں، کیونکہ خطے دے وچ سب توں اہم ملک جیہڑا پاکستان اے۔ ایتھے لاں گے چھوٹی بریک۔ جی، بریک توں بعد جی آیاں نوں۔ اچھا، ساڈے نال اس موجود نیں سٹوڈیو دے وچ سینئر تجزیہ کار تے ساڈے جناب اینکر پرسن سینئر جناب لطیف چوہدری صاحب۔ چوہدری صاحب، ایہہ دسو کہ سب توں پہلے گل کریے کہ جیہڑی ہن ایران تے حملہ ہویا، فیر ایران نے جواب دتا اے اور اوہدے اتے خلیجی ممالک جیہڑے ہن اوہناں نے ردعمل دے دتا اے۔ ظاہری گل اے، کسے ملک دے وچ کوئی، بے شک اڈا کسے امریکہ دا ای اے، حملہ جدوں جو ہوئے گا اوہدے اتے تے اگلا تے ردعمل دے گا نا۔ صورتحال نوں کس پاسے جاندا ویکھدے پئے او؟ صورتحال جیہڑی اے نا، اوہ دیکھو، مینوں تے میرے ایہدے بارے چ کلیئر سٹانس ہیگا کہ ایران دے وچ جو سچویشن ایس وقت موجود اے، کیونکہ اوتھے کیژوئلٹیز دی ہن کجھ اطلاعات آنا شروع ہوئیاں نیں کہ اوتھے کجھ کیژوئلٹیز وی امپورٹنٹ ہوئیاں رائٹرز دی اطلاعات دے مطابق۔ تے ہجے سانوں پتہ نہیں چلیا کہ اوتھے کس طرح دی، کیونکہ جیہڑے اوہناں دے رہبر نیں، اوہناں دی رہائش گاہ دے قریب وی کوئی دھماکے سنے گئے نیں اور پریزیڈنٹ دے حوالے نال وی اوتھے سنے گئے نیں۔ ایہہ وی کہیا جا رہیا کہ اوہ محفوظ نیں، ایرانی میڈیا ایہی کہہ رہے نیں کہ جیہڑے صدر نیں تے رہبر اعلیٰ محفوظ نیں۔ اس واسطے ہجے ساڈے کول جیہڑی اسیں کہہ سکنے آں کہ مصدقہ اطلاعات دا فقدان ہیگا ساڈے کول۔ فی الحال اسیں مختلف ذرائع توں، ٹی وی چینلز دے اتوں، مختلف نیوز ایجنسیز دے حوالے نال اطلاعات آ رہیاں نیں تے یا سانوں پتہ چلیا جیہڑا پریزیڈنٹ ٹرمپ نے جو اپنا خطاب کیتا، واضح کیتا اوہناں نے تے اعلان جنگ اک قسم دا اوہ صاف کہا، اوہناں نے کہہ تا سی ایران دے وچ جیہڑا ہے حکومت ختم کرن لگے آں اسیں۔ اوہناں نے اپنی ترجیحات واضح کر دتیاں نیں اور اسرائیلی جیہڑا میڈیا اے اور اوہناں دی جیہڑی آفیشل سٹیٹمنٹ اوہ وی آ گئی اے کہ اوہناں نے اوہنوں اپنا اٹیک کیتا سی، اوہناں نے تسلیم کیتا اس چیز نوں، اٹیک کیتا۔ ہن ایہہ دیکھنا پئے گا کہ ساڈے کول جس لے سچویشن اگے آندی اے، اک ایہہ ذہن چ رکھنا کہ امریکہ اور اسرائیل، اسرائیل تے سمجھ لو کہ اک بطور اک لانچنگ پیڈ دے طور دے اتے تے کرائے دا مسئلہ ای اے نا، کرائے دا غنڈا اے نا امریکہ واسطے۔ اوتھوں اٹیک ہو رہیا اے۔ تے امریکنز دی ترجیحات تے بالکل واضح نیں اور اوہناں نے اوتھے رجیم چینج کرنی اے۔ ہن دیکھنا تے ایہہ ہیگا کہ کیا ایران جیہڑا اے، ایرانی اسٹیبلشمنٹ جیہڑی اے، اوہناں دے اندر اینی سکت، اینی وسائل اوہناں دے کول یا اینی قوت اور اینی پاور ہے وے کہ اوہ سسٹین کر سکن گے؟ اصل سوال تے ایہہ ہیگا۔ تے جیہڑا میرا ایہدے چ ٹیک اے، مینوں نہیں لگدا کہ ایران دی جیہڑی اسٹیبلشمنٹ اے یا اوہناں دی جیہڑی سٹرینتھ اے، اوہ میں ملیٹریلی وی گل کر رہیا واں اور اوہدی جیہڑی اے فنانشل پوزیشن دے حوالے نال، اوہدے حوالے نال وی گل کر رہیا۔ تے مینوں اوہ ایڈی سٹرانگ نہیں لگدی کہ اوہ اک طرف امریکہ ہووے، اسرائیل ہووے یا ویسٹرن یورپ دیاں قوتاں ہون تے اوہناں دے مالی وسائل دا تسیں خود اندازہ لا سکدے او کہ کنے ہیوی پیمانے دے اتے اوہناں دے ریسورسز ہون گے۔ اور اس توں بعد اوہناں دے کول جیہڑی وار مشین ہیگی اے، اوہدے بارے چ وی تہانوں بخوبی ہر بندے نوں اک پتہ اے کہ کڈی اک ہیوی وار مشین ہیگی اے امریکہ دے کول۔ تے ہن سوال ایہہ پیدا ہوندا اے کہ اوہ رجیم چینج ہوندی اے، اگر رجیم چینج ہوندی اے تے اوہدا شیپ کی ہوندی اے، کس قسم دے لوکاں نوں اوتھے دتی جاندی اے، کوئی واضح امریکہ تے چاہے گا نا کہ پہلوی فیملی جیہڑی واپس آوے۔ نہیں، ایہہ دیکھو، اک ترجیحات کچھ ہوندیاں نیں۔ تہانوں شاید یاد ہووے گا کہ جس ویلے پہلاں حملے ہوئے سن ایران دے اتے، تے اوس وقت جیہڑے پہلوی فیملی دے جیہڑے ایس ویلے اوہناں دے نمائندے نیں، رضا شاہ دا صاحبزادہ بیٹا ہیگا، اوہناں دی سربراہی دے وچ اوتھے ایکسپیٹریٹ جیہڑے ایرانی سن، اوہ واشنگٹن ڈی سی دے وچ اوہناں دا اک اجلاس ہویا سی اور اوتھے اوہناں نے اک عبوری سیٹ اپ دا وی تیاری کیتی سی کہ اسیں عبوری سیٹ اپ اک تیار کرنے آں۔ اور اوس دے دوران ایہہ واقعہ اوس وقت دا سی جدوں پریزیڈنٹ ٹرمپ نے گل کیتی سی کہ اسیں ایران دے اتے، ایران دے اندر اک گراؤنڈ فورسز اتاراں گے تاکہ رجیم چینج ہو سکے۔ لیکن اوس وقت فیر وچ میڈی ایٹرز پئے یا ایرانی جیہڑی اسٹیبلشمنٹ سی یا گورنمنٹ سی، اوہناں نے کچھ لچک دا مظاہرہ کیتا اور اوہ مذاکرات دے حوالے نال گل چلی اور اوس توں بعد ایہہ فیر مذاکرات دا سلسلہ ایہہ چلدا رہیا۔ مذاکرات دے وچ جیہڑا مین ایجنڈا سامنے آیا سی، اوہ وی تہاڈے علم دے وچ ہوئے گا یقیناً اوس وقت، کہ اوہ سی اوہناں دی میزائل پروگرام اور یورینیم دی جیہڑی افزودگی جیہڑی ہے۔ سی، ہاں۔ تے اوہدے تے وی ہویا سی۔ فیر اک ایہہ خبر چلی سی کہ بھئی ایران جیہڑا ہے اوہ خاصی حد تک، 10% تک یا 70 خاص لیول تے جیہڑا اوہ کرے گا، اوہ لیان واسطے آیا، لیکن اوہدے تے جیہڑا پریزیڈنٹ ٹرمپ دی طرفوں آ گئی سی واضح کہ اسیں مکمل اپنی تحویل چ چاہندے ہاں اور اسیں مکمل اوس چیز دے اتے کمپرومائز نہیں کراں گے، جیہڑا ساڈا ہدف ہیگا کہ اوتھے زیرو اوہناں دی پرولیفریشن ہووے تے فیر اسیں کراں گے۔ تے شاید ایرانی اسٹیبلشمنٹ واسطے ایہنوں مننا جیہڑا سی نا، اوہ شاید بہت ہی مشکل ہو گیا سی۔ دوسرا، اوہ چاہندے سن کہ رجیم چینج توں مراد ہیگی کہ اوتھے خامنہ ای صاحب دا جیہڑا اختیارات نیں، اوہناں نوں کسے طرح کم کیتا جاوے۔ تے ایہہ اک ایسی مجبوری ہے کہ اوہ سسٹم نوں تسیں اگر مطالعہ کرو، تہاڈے علم چ ہووے کہ جیہڑا ایرانی کانسٹیٹیوشن یا ایرانی سسٹم ہیگا، اوہدے اندر کسے دے کول ایہہ قوت، ایہہ حیثیت، ایہہ اختیار، ایہہ موجود نہیں ہیگا کہ اوہ رہبر دے اختیارات نوں چیلنج کر سکے، ایہنوں گھٹا سکے۔ چیلنج کرنا تے ہور چیز ہے، یعنی کوئی اوہناں نوں کوئی ایسی تجویز پیش ہو سکے جیہدے وجہ نال اوہناں دے اختیارات گھٹ سکن۔ اوہدی وجہ کہ اوہ اک فیتھ نال ریلیٹڈ اختیارات نیں، اوہ نہیں گھٹ سکدے، جو مرضی تسیں کر لو، کوئی بندہ اوہ نہیں کر سکدا۔ چاہے جائے کہ خود کوئی رستہ نکالن اوتھوں دے علمائے قم بیٹھ کے یا نجف دے یا، اور اوہدے تے خود ہم ولایت دا نظام ہے اوتھے جاری کرنا۔ اوہ نہیں ہو سکدا۔ تے ایہدا آخری الٹیمیٹ رزلٹ مینوں تے ایہو ہی لگدا سی، پہلے وی میں اس چیز دا کردے سی کہ مذاکرات دے وچوں ایہہ گیم ٹھیک نہیں ہونی۔ مذاکرات دا بہانہ، چوہدری صاحب، لگدا مذاکرات دا بہانہ سی۔ اچھا چوہدری صاحب، ایہہ دسو کہ ہن پاکستان، اوہدی اس ایران والے تنازعے دے وچ جیہڑی سچویشن ہے، اسیں پھسے ہوئے ہاں، ساڈے نال دا ہمسایہ ہے، بارڈر نال رلدا پیا ہے، اور بلوچستان دے وچ معیشت جیہڑی بلوچستان دے لوکاں دی ہے، تہانوں پتہ ہے کہ ایرانی ڈیزل پٹرول آندا ہے، اوہدے نال گزارا ہوندا ہے۔ پاکستان کس صورتحال تے کھلوتا ہویا اس ٹائم؟ پاکستان دے واسطے جیہڑی دیکھو، اوہناں دے اک تے دیکھنا ایہہ ہوندا ہے، جیہڑی تہاڈی گل ہے، اوہ جیہڑی باہمی ٹریڈ ہیگی ہے، اک ساڈی جیہڑی آپس وچ جیہڑا ٹریڈ برڈن ہیگا، لیگل ٹریڈ برڈن، میرا خیال ہے کہ اوہ کوئی ایڈا وڈا نہیں ہیگا ایران دے نال جیہڑا اسیں لیگلی ٹریڈ کر رہے ہاں، بہت وڈا نہیں ہے، کیونکہ ایران تے سینکشن نیں، تے اوہ اقوام متحدہ دی سینکشن دے حوالے نال اسیں اوہناں نال چاہندے ہوئے وی اوس طرح دی ٹریڈ نہیں کر سکدے سی۔ ہن باقی رہ گئی گل الیگل ٹریڈ دی۔ الیگل ٹریڈ دا تخمینہ تے اوہ تہانوں پتہ ہے کہ اوہ کنا ہے اور کنا زیادہ یا اوہدے توں کنے لوک متاثر ہون گے۔ تے میرا نہیں خیال کہ اسیں کوئی فنانشلی کوئی بہت زیادہ ایرانی ٹریڈ دے اتے ڈیپینڈ کرنے ہاں، ٹھیک ہے نا جی؟ ہاں، ایہہ ہے کہ بھئی اوتھے اگر انارکی پھیلدی ہے یا اوتھے جے سچویشن خراب ہوندی ہے یا جو اوتھے رجیم چینج ہوندی ہے۔ رجیم چینج ہو جاندی ہے اگر فوری، تے فیر تے چلو کوئی نہ کوئی ایہدا مطلب کہ سٹیبلٹی دا امکان کہہ سکنے ہاں کہ جیہڑی نویں رجیم آئے گی، ظاہر ہے اوہناں نے وی تے کوئی سسٹم بنانا ہے کہ نہیں بنانا۔ تے لیکن ایہہ جیہڑا دوران the period ہیگا کہ جد اک نویں رجیم وی نہیں، پہلی رجیم جیہڑی اوہ جنگ دے وچ انوالو ہے یا اوہ کدھرے محفوظ مقامات تے بیٹھی ہوئی ہے، جس طرح ساڈے کول خبراں آ رہیاں نیں کہ اوہ کسے قیادت جیہڑی اوہ محفوظ جگہ دے اتے منتقل کر دتی گئی ہے اور اوتھوں احکامات نوں جاری کرنا، اک وار لائک سچویشن دے وچ آنا، تے ایہہ بڑا اک کمپلیکس سچویشن ہیگی ہے۔ تے پاکستان دی سفارتکاری فی الحال تے تقریباً بہتر میرے خیال دے وچ جا رہی ہے۔ کیوں؟ وجہ ہیگی ہے کہ جیہڑے تسیں غور کرو کہ جیہڑی شاہ دی صاحبزادے نیں، اوہ بیٹے نیں یا جیہڑے اوہناں دی مجاہدین خلق دے جیہڑے دوسرے لوک نیں، اوہناں نے وی کدے کسے معاملات وچ، اگر فرض کرو کہ اوہ اک مفروضہ ہے کہ اوہ اقتدار چ آندے نیں، تے اوہناں نے پاکستان دے بارے چ کدے کوئی نیگیٹو گل نہیں کیتی۔ تے لہٰذا پاکستان تے یا اسیں یا تسیں، اسیں تے ایران دے عوام دے نال ہیگے۔ صحیح گل۔ اسیں ایرانی عوام دے نال چلنے آں۔ اسیں چاہنے آں کہ امن دے نال کوئی طریقہ کار نکل آوے کہ جیہدے تحت اوتھے جنگ بند ہو سکے۔ دیکھو جی، ایران ساڈا ہمسایہ وی ہے، مسلمان ملک وی ہے، دونوں چیزاں نیں۔ اچھا چوہدری صاحب، تھوڑی گل کر لئیے کہ افغانستان نے جیہڑی طالبان رجیم ہے، ہیبت اللہ اخوندزادہ وغیرہ، اوہناں نے جیہڑا حرکت کیتی، پاکستان تے حملہ کیتا اور جس طرح فیر پاکستان نے اوہنوں رسپانڈ کیتا ہے، بڑا زبردست جواب دتا ہے اور جیہڑا آپریشن غضب للحق شروع کیتا، اوہدے وچ ہن تک اطلاعات دے مطابق 350 دے قریب طالبان جیہڑے ہن ہلاک ہوئے نیں، 104 چوکیاں تباہ ہوئیاں نیں، 22 تے قبضہ ہو گیا ہویا ہے۔ ایہہ ساری صورتحال چل رہی ہے۔ افغانستان دے اندر طالبان دے وی دو گروپ نیں، اک حقانی گروپ ہے، اک دوسرا گروپ ہے۔ آہ صورتحال کیوں بندی آ رہی ہے کہ جیہڑا کابل والی رجیم ہے، اوہ پاکستان نال پنگے لئی جا رہی ہے؟ نہیں، میرا نہیں خیال کہ ایہہ وی، میرا خیال ہے کہ اک ایسی نیریٹو ہیگا کہ جی اوہناں دے درمیان اختلاف نیں یا کوئی ایسی چیز ہے۔ دیکھنا تے ایہہ ہیگا کہ اوہناں دے اختلافات دا کوئی پاکستان نوں فائدہ پہنچ رہیا کہ نہیں پہنچ رہیا۔ باہمی اقتدار دی آپس وچ لڑائیاں اک ڈفرنٹ گل ہے، لیکن ٹوورڈز پاکستان دے حوالے نال اوہناں دا اکو جیہا ہی اک نظریہ ہے، کیونکہ اوہ اک نظریے دے قیدی نیں، اک تھاٹ دے قیدی نیں۔ اوہناں دے کول ڈپلومیسی دی گنجائش اوہناں دے کول موجود نہیں ہے۔ ایہہ سب، اور پاکستان نے بہت اک صبر و تحمل دا بڑی دیر تک مظاہرہ کیتا، لیکن جس طریقے دے نال اوہ پاکستان دے وچ انفلٹریشن کر رہے سن اور جس طریقے نال اوتھے دہشت گرد گروہ جیہڑے نیں اور اوہ بڑے آزادانہ طور تے اوہ کم کر رہے سن۔ ٹی ٹی پی دے جیہڑے لوک نیں، اوہ اوتھے مدرسیاں دے وچ اسناد تقسیم کردے سن۔ ایہہ نہیں سی کہ کوئی انڈر گراؤنڈ نیں یا زیرِ گراؤنڈ اوہ ہے نیں، ایسی اوہ کوئی اوہدے چ اوہ گل نہیں سی۔ تے اوہ ایس طریقے دے نال اک برملا اوہ پاکستان دے مخالفین نوں یا ٹیررسٹ جیہڑے انٹرنیشنلی نون ٹیررسٹ نیں، کوئی ملک، کوئی زمین اگر اوتھے اوہ پناہ دیندی ہے تے اوہ کنی کو دیر تک ایہہ قابلِ قبول ہوئے گا؟ مولانا ہیبت اللہ صاحب نے جیہڑے، اوہناں نے جو وی اوہناں دے ناں دے نال اختیارات تجویز کیتے گئے نیں یا جو وی اوہناں دے معاملات کیتے گئے نیں، تے ایہہ ذہن چ رکھو کہ مولانا صاحب جیہڑے نیں، اوہ نہ تے کوئی مدبر نیں، نہ اوہ ڈپلومیسی دے کوئی ماہر نیں، نہ ہی طالبان دے وچ ایہہ کوئی کوالٹی موجود ہے کہ اوہ اپنے، اور نہ ہی اوہ کوئی عوام دے ریپریزنٹیٹو نیں کہ اوہناں دے اُتے کوئی عوام دی ذمہ داری عائد ہوندی ہووے یا اوہناں نوں کوئی کوئسچن پچھ سکے کہ تسیں ایہہ گل کر سکے ہو۔ تہانوں اس چیز دا علم ہوئے گا کہ افغانستان دے اندروں جیہڑی منرلز نکل رہیاں نیں، اوتھوں گولڈ وی نکل رہیا ہے۔ گولڈ دے بارے دے وچ اک اطلاعات ہے سامنے آئی کہ 29 ملین ڈالر دا اوتھے یومیہ گولڈ نکل رہیا۔ اوہناں نوں ایہہ کوئسچن پچھیا جا سکدا ہے کہ تہاڈے ملک دے وچ ایہہ جیہڑی تسیں افغان عوام دی جیہڑی ایہدی لٹ سیل کس بنیاد اُتے لائی ہوئی ہے؟ تسیں ایہہ پیسہ کتھے خرچ کر رہے ہو؟ جیہڑیاں کمپنیاں نوں تسیں ایہہ منرل کڈھن دی اجازتاں دتیاں نیں، اوہناں نوں کس ریٹ دے اُتے دتیاں نیں؟ اوہناں ریٹاں دی کنے منظوری دتی ہے؟ اوہ پیسہ اور اوہ کنا سستا تہاڈے کولوں لے رہے نیں؟ تے تسیں اوہناں نوں کوئی حق نہیں پہنچدا کہ اوہ افغانستان دے عوام دے جیہڑی اوہ ملکیتاں چیزاں نیں، اوہناں دی اوہ چوراں دا مال تے ڈانگاں والے گز دے حساب نال دنیا چ۔ میرا آخری سوال ایہہ آ کہ ایران اک پاسے، اک پاسے افغانستان دی صورتحال ہے، ایران تے افغانستان دی صورتحال دے وچ تسیں پاکستان واسطے آؤن والے دناں چ کی ویکھدے پئے ہو؟ پاکستان واسطے دیکھو جی، پاکستان دا سمپل اک ایہدے بارے چ ہن واضح سٹریٹجی ہے، اور میں اگے وی گلاں کردا رہیا واں کہ تسیں اس مدنظر رکھو کہ جیہڑے ساڈے آرمی چیف نیں، سربراہ نیں، فیلڈ مارشل عاصم منیر صاحب، اوہناں نے ڈاکٹرائن دتا ہے کہ Pakistan is a hard state۔ Pakistan دا ہن ڈاکٹرائن ہارڈ سٹیٹ دا۔ اسیں کوئی وی ایسا کم جیہڑا پاکستان دی سٹیٹ نوں، چاہے کوئی اندرونی ایلیمنٹ ہے، چاہے کوئی بیرونی ایلیمنٹ ہے، اسیں اوہنوں برداشت نہیں کرنا۔ ساڈی زیرو ٹالرنس ہے اوہدے حوالے نال۔ اسیں اپنے بارڈرز نوں کلوز کیتا جائے، ایران دے بارڈر نوں وی کلوز کیتا جائے، افغانستان دے بارڈر نوں وی کلوز کیتا جاوے، تاکہ اگر اوتھوں دے لوک اور مہاجرین دے ریلے جیہڑے نیں، اوہ پاکستان دے وچ داخل نہ ہو سکے، کیونکہ پاکستان دوبارہ اس قسم دی جیہڑی انٹرمنگل اس معاشرتی برائیاں نوں اپنے ملک دے وچ واپس نہیں لیا سکدا۔ ایہہ لوک جیہڑے نیں، ایہہ اپنے کیے دے خود ذمہ دار نیں۔ افغان طالبان اپنے کیے دے خود ذمہ دار نیں۔ اوہ اوتھاں دا کم ہے۔ اگر اوہ گورنمنٹ چلا رہے نیں تے اپنے عوام دی فلاح و بہبود دا کم کرنا اوہناں دی ذمہ داری ہے۔ افغان باشندے پوری دنیا چ نیں، اوہناں نوں اگر اوہ واپس اوہناں نوں ملک بھیجدے نیں، اوہناں نوں آباد کرنا اوہناں دی ذمہ داری ہے۔ اوہ اپنی ذمہ داری توں فرار نہیں حاصل کر سکدے۔ ایسے طریقے نال پاکستان دے اندر جیہڑا کوئی ایلیمنٹ کہندا ہے کہ افغان مہاجراں نوں ایتھوں نہ جان دتا جاوے، اوہناں نوں ایتھے کیتا جاوے، اوہ پاکستان دا دوست نہیں یا پاکستان دے مفادات دے حق چ گل نہیں اوہ کر رہیا۔ اوہدے بارے چ کلیئر گل ہے، کیوں نہیں اوہناں نوں واپس بھیجیا جا سکدا؟ اوہناں نوں اوہناں دے ملک بھیجیا جا رہیا۔ اوہناں دے ہر چیز، اسیں ایتھے ٹیررزم دے وچ بیٹھے آں، اسیں اپنے ملک دے وچ ہیگے آں۔ اسیں ایتھے ای گئے نا، اسیں تاں نئیں کسے ملک چ جا کے کہیا کہ سانوں کوئی دتی جاوے، پناہ دے دتی جاوے۔ پاکستان دے وچ کنی خودکش حملے ہو رہے نیں، کنیاں، تے افغانستان دے وچ ایڈی کیہڑی قیامت آئی ہوئی اے کہ اوتھوں دے لوک نسدے نیں تے منہ چک کے اوہ کہن جی پاکستان دے وچ جاؤ، تے اور ایتھے آ کے اوہ کرائمز کرن، ایتھے آ کے اوہ سمگلنگ کرن، ایتھے آ کے اوہ دہشت گرد حملیاں دے سہولت کار ہون۔ تے اس واسطے پاکستان ہن قطعاً کسے وی صورت وچ اپنیاں سرحداں نوں محفوظ رکھے، غیر جانبدار پالیسی اختیار کرے۔ پاکستان افغانستان دے عوام دے نال اے، پاکستان ایران دے عوام دے نال ہیگا۔ اگر اوتھوں دی جیہڑی وی گورنمنٹ اوتھے آئے گی، پاکستان نوں اوہدے نال اک اچھے تعلقات بنان۔ بہت شکریہ لطیف چوہدری صاحب تہاڈا۔ تے جس طرح کہ اسیں گل کر رہے آں پروگرام دے وچ، باقی مہماناں نے وی کیتی اے کہ صورتحال ایہہ اے کہ خطے دے وچ اس ٹائم جیہڑے ہے حالات جیہڑے نیں کشیدہ ہو رہے نیں۔ ظاہر اے ایران the border وی جیہڑا ڈسٹرب ہو گیا، افغانستان دا وی ڈسٹرب اے۔ اس صورتحال دے وچ ساڈی جیہڑی پاکستان حکومت اے، ساڈی پاکستانی افواج نیں، اوہناں واسطے بڑی ذمہ داری دے نال اگے ودھن دا جیہڑا موقع اے۔ اور ہجے تک جیہڑا اے ساڈی حکومت، ساڈی افواج، ساڈے فیلڈ مارشل صاحب، اوہ اپنی جیہڑی پالیسی اے اوہناں دی کامیاب دکھائی دیندی اے۔ ایہدے نال ای اجازت دیو، اللہ بیلی۔